الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آله وأصحابه ذوي الكرامات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبالوالدين إحسانا صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما سب پڑھیں گے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. سب نے پڑھنا ہے الصلاۃ یا نور العینین وعلی آلک واصحابک یا سید الثقلین. تیری دید کے علاوہ کوئی آرزو نہیں ہے، تیری دید کے علاوہ کوئی آرزو نہیں ہے. میری آنکھ پہ معانی تو ضرور نہیں ہے. میری آنکھ پہ معانی تو ضرور نہیں ہے. تیری دید کے علاوہ حسن و جمال کے ہیں پیکر جہاں میں کتنے. حسن و جمال کے ہیں پیکر جہاں میں کتنے، لیکن تمہارے جیسا کوئی خوبرو نہیں ہے. میری آنکھ پہ معانی تو ضرور نہیں ہے. تیری دید کے علاوہ میری شہرتوں کا ہے بس تیری نعت ہی حوالہ. جڑے بندے حضور دی نعت سننا ہے بولو نا یار. میری عزتوں کا ہے بس تیری نعت ہی حوالہ. میری شہرتوں کا ہے بس
نعت گر نہ ہو تو میری آبرو نہیں ہے، میری آنکھ پہ معانی تو جو روبرو نہیں ہے، تیری دید کے علاوہ۔ اور وہ شیر جنے واسطے یہ میں سارا کلام تنو سنایا ہے، تیرے نام پر جیوں میں، تیرے نام پر مروں میں، تیرے نام پر جیوں میں، تیرے نام پر مروں میں، تیرے نام پر جیوں میں، تیرے نام پر مروں میں، تیرے نام پر جیوں میں، تیرے نام پر مروں میں، تیرے نام پر جیوں میں، تیرے نام پر مروں میں، بس تیرے نام پر جیوں میں، تیرے نام پر مروں میں، بس تیرے نام پر جیوں میں، تیرے نام پر مروں میں۔ 1 کروڑ دے مجمع وچ بابا خادم رضوی کہہ کے چلا گیا، تیرے نام پر جیا میں، تیرے نام پر مرا میں، تیرے نام پر جیوں میں، تیرے نام پر مروں میں، میری اسی کے بعد جانا کوئی جستجو نہیں ہے، میری آنکھ پہ معانی تو جو روبرو نہیں ہے، تیری دید کے علاوہ۔ خالق بھی ان کا واصف، مخلوق بھی سنا گئے، خالق بھی ان کا واصف، مخلوق بھی سنا گئے، ان کا ظہیر ذاکر بس ایک تو نہیں ہے، ان کا ظہیر ذاکر بس ایک تو نہیں ہے، میری آنکھ پہ معانی تو جو روبرو نہیں ہے، تیری دید کے علاوہ۔ سید بزم صدر محفل محترم المقام عزت مآب حضرت علامہ مولانا قاری محمد وقاص صاحب ظہیری قادری سلامہ محترم المقام عزت مآب بیٹھیں۔
حضرت علامہ مولانا قاری محمد صدیق صاحب دامت برکاتہ ملالیہ اور دیگر ملی مذہبی سماجی سیاسی شخصیات، مہمانان، اہل محفل، سامعین و حاضرین و ناظرین ذوی الاکرام والاحتشام، آج دا ایک خوبصورت پروگرام محترم المقام عزت مآب جناب محمد عالم مغل سلمہ انہاں دے بیٹے محمد مقصود، محمد محبوب، محمد محمود، انہاں نے مل کے محبوب یہ بچہ ساڈا مرید ہے، ایدی بیٹی دی سالگرہ تے اظہار تشکر واسطے اس محفل پاک کا انعقاد کیتا۔ آج دی اس محفل پاک ہو گئے اور ہون والے تمام اعمال صالحہ دا ثواب محبوب قادری دی دادی، دادا اور ننیال چوں جتنے بزرگ دنیا تو چلے گئے ان سب ثواب دا تحفہ پیش کرنے ہیں۔ اللہ پاک جل شانہ انہاں دے تمام بزرگان جنت الفردوس وچ اونچا مقام عطا فرمائے۔ جس بچی کی سالگرہ دے موقع تے یہ ساڈا بیٹا ہر سال محفل میلاد دا اہتمام کردا ہے، اللہ اس بچی دے مقدر اچھے فرمائے اور انہوں لمبی زندگی عطا کرے، اور تسی جتنے صاحب اولاد بیٹھے ہو اللہ سب دیاں بیٹیاں دے نصیب اچھے کرے اور سب دے بیٹیاں صالح بنائے۔ اونچی ساری بول دیو آمین۔ میں گھر والیاں دی خواہش کے مطابق تقریر کرنے دا عادی ہاں۔ انہوں نے چونکہ مینوں کہا ہے کہ ماں باپ دی شان اور تیاں رانیاں دی شان پڑھنی، تے میں انشاءاللہ الکریم اسی عنوان تے ہی گفتگو کروں گا۔ میں قرآن پاک وچوں ایک آیت دا کچھ حصہ تلاوت کیتا ہے سورہ بنی اسرائیل وچوں۔ اللہ ارشاد فرماندا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، لوگو اپنے ماپیاں نال چنگا سلوک کریا کرو۔ لوگو بیٹے تقریر سنو، لوگو اپنے ماپیاں نال اچھا سلوک کریا کرو۔ بیٹے تواڈی ماں تواڈے واسطے قابل احترام، تواڈے ابا جی تواڈے واسطے قابل احترام، میری اماں میرے واسطے قابل احترام، میرے ابا میرے واسطے قابل احترام، اماں آمنہ تے بابا عبداللہ ہوئے ہوئے نبیاں دے سردار واسطے قابل احترام۔ ڈر کے بولنے سبحان اللہ۔ میرا دل کرتا ہے کہ میں تانوں چونکہ محفل میلاد ہے اس واسطے سرکار دی امی جان دی بارگاہ چ لے جاواں، حضور دی امی جان دیاں او عزتاں تے او شاناں اور یہ نال نال حضور دے دیگر بزرگاں دیاں بھی شاناں جڑیاں آمنہ دے لال نے اپنی زبان پر نور جو خود ارشاد فرمائیاں۔ حضرات گرامی توجہ تے پیار نال فرمانے مصطفیٰ سماعت کرنا۔ صحیح ابن حبان شریف دی حدیث نمبر 6404 پڑھ کے سناواں گا۔ کلیجے چ ٹھنڈ پاواں گا، ٹھنڈے ٹھار موسم وچ مدینہ شریف دیاں نوری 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 گلیاں دی سیر کراواں گا۔ عن الارباد بن ساریہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم انی عند اللہ فی ام الکتاب لخاتم النبیین وان آدم علیہ السلام لمنجدل فی دینتہ وسأحدثکم تأویل ذلک دعوت ابی ابراہیم علیہ السلام دعا ربنا وبعث فیہم رسولا منہم وبشارت عیسی ابن مریم علیہ السلام قوله
ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد ورؤيا أمي رأت في منامها أنها بدأت نورا أضاءت منه قصور الشام أو كما دلال ارشاد فرماندے نے لوگو حضرت بابا آدم علیہ السلام دا خاکی خمیر حجے کجیا بھی نہیں سی میں اس ویلے بھی لوح محفوظ دے صفحات تے ختم نبوت دا تاجدار لکھیا جا چکے آسان تاجدار ختم نبوت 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 میں نہیں پیا کہندا عبد المطلب دے یتیم پوترے پہ کہندے نے او لوگو حضرت آدم دا خمیر حجے بچہ بھی نہیں سی میں اس ویلے بھی احتاسی لوح محفوظ تے بادشاہ ختم نبوت لکھیا جا چکے آسان بیٹے تقریر چھڑ کے میں توانو ایتھے کو بائی پاس تے چڑھانا چاہنا ایس رستے نو چھڑ کے ایس عنوان نو چھڑ کے چلو انگلیاں پھڑاؤ میں بائی پاس تے چڑھانا چاہنا انشاءاللہ اے بائی پاس مدینے جا کے مکے گا صدقے جاما بیٹے میں توڑے تے کوئسچن کرنا چاہنا میں ملنگ جی آدمیاں اگر میری گل بری لگے اور اگر اچھی لگے دونوں صورتیں تانوں قبول کرنی پڑنی ہے بری لگے تاویں اچھی لگے تاویں صدقے جاما ایک کچھ بندے کہندے نے جی محمد کو دیوار کے پیچھے کا علم نہیں ہے جی محمد کو کند پیچھے کا علم نہیں ایک کون پہ کہندے ہیں جی تو باپ آدم دا خبیر ہجی گجا بھی نہیں سی اور میں ادوں بھی ختم نبوت دا تاجدار لکھیا گیا سا مننے یا نہ مننے بیٹے ظہیر شاہ ہاشمی دا عقیدہ ہر صحیح العقیدہ مسلمان دا عقیدہ وے ویا مینا دلال نو اللہ پاک نے عالم الغیب نبی بنا کے بھیجیا تو کہنے محمد کو دیوار کے پیچھے کا علم نہیں ہے اور میرا نبی تے ماضی بعید دیاں بھی خبراں دے رہا ہے مستقبل قریب و بعید دیاں بھی خبراں دے رہی ہے ماضی دی خبر تسی سن لینا اور مستقبل دی خبر سننا میں نہیں پیا کہندہ جامع اور ترمذی اٹھاؤ کتاب المناقب کر دو بابو فی مناقب ابی بکر دے اندر بیٹے لکھیا ہویا ہے ایک دہاڑ مولا آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے تاجدار صداقت نو اپنے سامنے بٹھایا تاجدار نبوت نے تاجدار صداقت نو اپنے سامنے بٹھایا فرمایا انت صاحبی علی الحوضی انت صاحبی علی الحوضی جڑا بندہ اس جملے تے بھی نہ مسکرا سکیا میں سمجھاں گا انہیں کدی کسی نو مسکرا کے داد دیتی نہیں ہونی کسی دا کلیجہ ٹھنڈا کیتا ہی نہیں ہونا تو کہنے محمد نو دیوار دے پیچھے دا علم نہیں آمینہ دلال نے اپنے یار ابو بکر نو سامنے بٹھا کے فرمایا اے صدیق اکبر جی محبوب رب اکبر حکم ہوئے فرمایا میں گواہی دینا انت صاحبی علی الحوضی تو ایتھے قارِ سور وچ بھی میرا ساتھی سے تو میرے حوض کوثر تے بھی میرا ساتھی ہوئے گا کیا بات ہے تو آنی انہیں نہیں کہو کہ محمد نو بعد پیچھے کا علم نہیں بلکہ میں ایک سٹیپ ہور لما بیٹے تو نو مسند ابی اللہ دے الفاظ سناوا اتحار آمینہ دلال اممہ جی عائشہ تو صدیقہ دے حجرہ پر نور وچ موجود سر ادھر جا ابو بکر حضرت ابو بکر صدیقہ گئے میرے نبی نے اپنے یار دا اٹھ کے استقبال کیتا پکڑی درست کر کے متھا چم کے ظلفہ لہرا کے مسکرا کے فرمایا من سرزہ
ينظر الى عتیق من النار فلینظر الى ابی بکر. فرمایا جڑا بندہ اے چاہے نال چھپی ہوئی اے کتاب جڑی میری ذاتی لائبریری وچ موجود ہے، اس کتاب دی جلد نمبر 3 صفحہ نمبر 317 اتے حدیث مصطفیٰ موجود ہے. بیٹے شور نہ کر یار، ساری حدیث میں نو یاد ہے لیکن میں چند ٹکڑے پڑھن لگا ہاں. ایک دہاڑے حضرت عثمان غنی حضور دی بارگاہ وچ فلما دنا منہ، جدو حضور دے قریب ہو گئے، غلام امام دے قریب ہو گیا، نوکر آقا دے قریب ہو گیا، عاشق ماہی دے قریب ہو گیا. آمنہ دلال نے مسکرا کے فرمایا عثمان ساڈا دل کردا ہے میری زبان ہوے تیری شان ہوے. پالا ساڑیاں قادیاں شانہ، ساڑیاں شانہ تے تیریاں جتیاں دا صدقہ نے. آمینہ دے چانے مسکرا کے فرمایا پھر بھی سننا جی حضور حکم ہوئے. فرمایا تقتلو تینو شہید کیتا جائے گا، اللہ دی راہ وچ قتل کیتا جائے گا. قبلہ میں تے تسی کسے بندے نو دس نہیں سکتے کہ تو جہاز تو ڈگ کے مرے گا، پھر نال ریل چ حادثہ پیش جائے گا، تو کار ایکسیڈنٹ چ مرے گا، تو سائیکل تے موٹر سائیکل تے سفر کر دیا حادثے دا شکار ہو کے مرے گا. اتنے سیانے بندے بیٹھے ہوئے پنچایتاں چ بہن والے، کوئی بندہ کسی نو دس سکتا ہے تو کس موت مرے گا؟ نہیں نہ دس سکتا. اور حضرت عثمان غنی نے 25 سال بعد وصال کرنا ہے، شہادت کی موت وفات پانا ہے. پر آمنہ دلال 25 ایئرز پہلے اور 25 سال پہلے سامنے بٹھا کے غلام نے بشارت دے رہی ہے تو اللہ دے رستے سے شہید ہونا ہے. بابا خادم رضوی ہے میں نیسی اکھ پا کے باطل نو للکار دا. دیکھو نا مصطفیٰ دے صحابہ موت کو ڈر دے نہیں، سرکار کی شارت دے رہے تھے. حضرت عثمان غنی ہاس رہے نے اور جڑے محمد دے نوکر ہومن او شہادت دی موت تو ڈر دے. کہ میں لکھے سرکار دے نوکر نے عثمان غنی سونے سرکار دے نوکر نے عثمان غنی. اگر ممکن ہو سکے یار میں بار بار کھاپ نہیں سکتا تھوڑے نال، اگر ممکن ہو سکے بیٹے تو کہہ دو کچھ نہیں ہونے لگا، تھوڑی توانائی تھوڑی انرجی نو فرق نہیں آنے لگا. عثمان غنی سونے اتنی گل تسی کہنی ہے کہ عثمان غنی سونے سرکار دے نوکر نے. بیٹے کہنا عثمان غنی سرکار دے نوکر نے عثمان غنی سونے. دو تین دن پہلے طلعت حسین ٹی وی کے بکواس پیا کرتا سی، کہتا سی لگ رہا ہے بابا خادم حسین رضوی نے پیسے لے لے رہے. میں ٹی وی چ ویکھ کے میں آخیا دور فٹے منہ تیری شکل تے اوے تو اپنے ورگا محمد تے مرنگا نو سمجھ رہا، اوے ادھا مربع زمین تے ایمان تواڈے ورگے بے حیا صحافی بیچ دے نے. اوے محمد دے غلاماں دی گل کرنا ہے، اوے انہاں نو چاہیے تے محمد عربی دے قدماں چ بیٹھ کے گنبد خضرا کا صدقہ تے خیرات چاہیے. جڑا بچہ نعرہ لا رہا ہے میرا تے بچہ ہے، تہاڈا تے بچہ نہیں نا، تہاڈا تے روحانی باپ ہے، تہاڈے تے اگے مصلی امامت تے کھلوندا ہے. اے محمد عربی اس بچے دے کلے دے نبی نے یا تہاڈے گھر جڑا 3 ٹائم ناشتہ تے دوپہر دا کھانا تے عشائیہ جڑا سونا دیسی گھیو چ پکدا ہے اے تہاڈے گھر بھی اسے نبی دے لنگر پکدا ہے نا. اے بچے نے پورا زور لایا ہے کہ تہاڈی چودراہٹ ہی تہاڈے تو پرے نہیں ہو رہی یار. چکو ایتھے تک ہاتھ ذرا ہاتھ بھی کھاؤ مینوں اپنے لا بیٹے نعرہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد. تاجدار ختم نبوت تاجدار
پترا جیوندا وسدا رہے اللہ تیری توقیر وچ اضافہ فرمائے اناسی جگ والیو رسیا نہ کرو ساڈی مولویاں دی پیراں فقیراں دی کدی کدی گل من لیا کرو اللہ دی قسم ساڈیاں گلاں تانوں اودوں سمجھ آؤندیاں نے جدوں قبراں چ چلے جاندے ہن دیکھیو بابا خادم رضوی دیاں گلاں لوکاں نوں کنج سمجھ آندیاں او بندے جدوں مر جاندے نے ملازم حسین دوگر ساڈا یبلا خطیب او مائک تے کہندا ہوندا کھلو کے دوگر او کہندا ہوندا ہے سنیاں کولوں عزت کران واسطے مولوی دا مرنا ضروری ہے یہ چادراں کڑھائی والیاں اودوں پاندے نے جدوں بابے اولی رکھتے سفر بند جاندے نے اے زندے دیاں چغلیاں کردے نے اودوں کردے نے شاہ ہونی بڑے بم عالم سن او ساڈے قاری جی بڑی اونچی ہستی سن او پیر ہونی بڑے لاجپال سن پر کہندے اودوں نے بابے او جدوں بندہ رخ موڑ کے او جدوں دل تے زخم چل کے پھٹ لے کے دنیا تو چلا جاندا ہے اور جیندیاں دی قدر کریا کرو تے میں کی کہہ رہا سرکار دے نوکر نے عثمان غنی سرکار دے نوکر نے عثمان غنی سونے شاہ تمہیں برتر نے عثمان غنی سونے شاہ تمہیں بہتر نے عثمان غنی بیٹے شیر میں تیرے نام کر رہے ہیں اگر سمجھ جائیں سویرے فجر تو بعد اپنے مقتدیاں نو سمجھا دینی کہ حسنین دے خالو نے بڑے قسم دیالو نے مہینہ لگ جائے گا تو انہوں سمجھ دیں اگر کسی بندے نو سمجھ آ جائے تو باقیاں نو سمجھا دیو دیالو کے نو کہتے ہیں حسنین دے خالو نے بڑے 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 قسم دیالو نے عادت دے سکندر نے عثمان غنی سونے سرکار دے نوکر نے بہت شکریہ بیٹے جنہ نے پڑھے آئے میرے نال مل کے اللہ توڑیاں زبانہ وچ برکتہ رکھ دے وے اللہ انہاں زبانہ تے ہمیشہ اپنی حمد اور اپنے محبوب دیاں نعتاں سجائی رکھے بیٹے توجہ کریو میں دلیل دے رہا ہوں میرے نبی نے مستقبل دیاں خبراں دیتیاں سرور کائنات نے حضرت عثمان غنی نو فرمایا تو ظلمن شہید کیتا جائے گا وانت تقرأ سورۃ البقرہ اے عثمان جدوں تو شہید کیتا جائے گا تو سورہ بقرہ دی تلاوت کر رہا ہوئے گا اے بیٹی اسکولاں دے بچے کالجاں دے بیٹھے مینوں ملنگ نو بھی سمجھاؤ میں کیویں مننا محمد نو کند پیچھے دا علم نہیں پر میرے نبی نے تے کھول کھول کے وضاحت کر دی فرمایا فتقع من دمک علی الآیہ فسیکفیکہم اللہ وہو السمیع العلیم حضور نے یہ آیت پڑھ کے دسی اے عثمان جدوں تو شہید کیتا جائے گا ظلم دا خنجر تیرے جسم چ کھپے گا خون دی تکیری چھٹے گی قرآن پاک دی آیت نو رنگین کر جائے گی میں کیویں مننا محمد نو کند پیچھے دا علم نہیں اور جڑیاں گلاں 25 سالاں تو بعد وقوع پذیر ہونیاں نے میرے نبی نے مسجد نبوی وچ بیٹھ کے پہلے ہی بیان کر دتیاں اور مسکرا کے فرمایا تو بعث یوم القیامت امیرا علی کل مخذول اے عثمان کل قیامت دے دن تو ہر مظلوم دا امیر بنا کے کھلارے آ جائے گا مبعوث کیتا جائے گا یعنی قیامت دے میدان وچ اٹھایا جائے گا محشور کیتا جائے گا فرمایا جگ بیتو کا اہل المشرق و اہل المغرب تیرے اتے اہل مغرب بھی رشک کرن گے غرب والے بھی رشک کرن گے اگلا جملہ سنی بڑا باب جملہ فرمایا تشفع فی عدد ربیعۃ و مدر اے عثمان تیری شفاعت دے صدقے میری امت وچوں قبیلہ ربیعہ اور مدر دے افراد کی تعداد دے برابر بندے جہنم چو نکل کے جنت چلے جان گے میں کینے مننا محمد کو دیوار کے پیچھے کا علم نہیں صدقے جانا بیٹے بہت شکریہ تائیتے میں کہہ رہی ہوں یہ محمد کو پتا ہے یہ محمد کو پتا ہے کون ہے کیا ہے
سنائے گی بہار آ کے نوید فرحت کب سنائے گی کب سنائے گی بہار آ کے نوید فرحت کب سنائے گے کب سنائے گی بہار آ کے نوید فرحت کتنے دن اور خزاں ہے یہ محمد کو پتا ہے یہ محمد کو پتا ہے یہ محمد کو جب سے سمجھا ہوں نبوت کے معانی میں ظہیر جب سے سمجھا ہوں جب سے سمجھا ہوں نبوت کے معانی میں ظہیر بس میرا ورد زبان ہے یہ محمد کو پتا ہے مل کے یہ محمد کو پتا ہے صدقے جامع بہت شکریہ قبلہ ہن میں سرکار کے تینہ یاراں دے متعلق مستقبل دیاں حضور دیاں دتیاں خبراں بیان کیتیاں نے حضور دے چوتھے یار میرے دادا جی سرکار مولا علی مشکل کشا حیدر کرار دی بارگاہ وچ تانوں کھڑنا جانا صدقے جامع امام طبرانی دی المعجم الاوسط وچوں حدیث مبارکہ پڑھ کے سناواں گا مدینے دی سیر کراواں گا ان ام سلمہ رضی اللہ تعالی عنہا قالت قال النبي صلى الله عليه وآله وسلم علي مع القرآن والقرآن مع علي لا يفترقان حتى يرد علي الحوض كما قال سرکار کائنات نے ارشاد فرمایا علی قرآن دے نالے قرآن علی دے نالے اور جتھے علی ہوے گا اوتھے قرآن ہوے گا جتھے قرآن ہوے گا اوتھے علی ہوے گا نہیں تو سمجھ نہیں لگی جتھے علی نہ ہویا اوتھے قرآن بھی نہیں ہونا جتھے قرآن نہ ہویا بیٹے اتھے مولا علی بھی نہیں ہونا صدقے جامع حضور فرماندے لا یفترقانی یہ دونوں کبھی جدا نہیں ہوں گے بچھڑن گے نہیں الگ الگ علیحدہ علیحدہ نہیں ہوں گے فرمایا حتیٰ یریدا علی الحوض حتیٰ کہ یہ دونوں قرآن اور علی شیر خدا کلام خدا اور شیر خدا علی اور قرآن دونوں حوض کوثر دے مینوں اکٹھیاں آ کے ملن گے بیٹے ہن تو ہی دس دے میں کیویں مننا محمد کو دیوار کے پیچھے کا علم نہیں اچھا تواڈے ذوق نو ویکھ کے میرا دل کردا ہے کہ میں نواں لکھیا ہویا اپنے دادا جی سرکار مولا علی دی شان پاک وچ کلام نہ سناواں میں لکھیے جگ پاویں خفا ہوے چلو حیدر دی گل کریے سینہ ٹھر گیا مٹھا دیا کہ مٹھا دیا بول رہے سبحان اللہ جگ پاویں خفا ہوے چلو حیدر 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 دی گل کریے جی چلو حیدر دی جگ پاویں خفا ہوے چلو حیدر دی گل کریے خوش سونا خدا ہوے چلو حیدر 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 چلو حیدر دی گل کریے ہاں چلو حیدر دی اے بندے سوچن گے اے بندہ خطیب ساڈا سنی ہے گلاں شیعہ والیاں کردا ہے اللہ دی قسم علی علی کرنا ہے شیعہ دا طریقہ نہیں اوے علی علی کرنا سانو سکھایا ہی محمد کے صحابہ نے علی علی کرنا سانو حضرت عمر ابن خطاب نے سکھایا میں نہیں پیا کہندا مسند امام احمد ابن حنبل اٹھاؤ اور نبی پاک علیہ السلام نے قدیر خم دے مقام دے حجت الوداع تو واپسی دے موقع دے بابا جی بہت شکریہ میرے ول توجہ کرنا بہت شکریہ بیٹے میرے ول دیکھنا ہے نبی پاک نے 1.25 لاکھ اصحاب دے اندر انج کر کے ہاتھ پکڑ کے میرے دادا جی سرکار امام مولا علی حیدر کرار دا اٹھا کے فرمایا سی من کنت مولا
فعلی جم مولا ہو جدا میں مولا دا علی مولا ہے. تسی بھی ہاتھ اٹھا کے 5 باری کہنا ہے 5 دن پاک دی نسبت کر جس کا میں مولا اس کا ہاتھ اٹھا کے جس کا میں مولا اس کا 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 جدا میں مولا ہوتا علی مولا جدا میں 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 مولا ہوتا علی مولا جدا میں مولا ہوتا علی مولا. وہ بندیاں وچوں ایک بندہ اٹھیا جدے بارے وچ جانے عالم نے فرمایا سی جس سڑک تو جس گلی چوئی بندہ لگ جائے شیطان و گلی اس سڑک کو بازار چھڑ دیتا ہے. صدقے جاواں وہ بندہ اٹھیا جدے بارے چ مسٹر ولیم انگریز رائٹر لکھدا ہے اگر 10 سال عمر بن خطاب دا زمانہ ہو رہ جاندا اس پوری دنیا چ کوئی سکھ بدھ مت کوئی ہندو مجوسی یہودی عیسائی نہ رہندا. اور ساری دنیا محمد دا کلمہ پڑھ کے محمد دیاں زلفاں دی قیدی بن جاندے. حضرت عمر بن خطاب اٹھے مولا علی نال جفی پائی متھا چوم کے کہنے بخ بخ لقد ابن ابی طالب فاصبحت مولاي ومولا كل مسلم. اے علی ابن ابی طالب تیرے تے سلام اور تینوں مبارک ہوے کیونکہ اج تو بعد تو ہر ایمان والے دا بھی مولا ہے خطاب دے پتر عمر دا بھی مولا. تائیں تے پھر کہہ رہے ہیں چلو حیدر دی گل کریے جی چلو حیدر دی قرآن چ رب نے لیا جو وعدہ مبدت دا او وعدہ وفا ہووے چلو حیدر دی گل کریے چلو حیدر دی. آخری حدیث پڑھن لگا اس عنوان تے کہ میرے نبی نے مستقبل دیاں خبراں دتیاں تے کانوں میں حضور دی امی جان دے دربار وچ لے کے جانا چاہلا. او ساڈیاں ماواں دیاں عزتاں قربان محمد دی ماں دی عزت او ساڈے آبا دیاں عزتاں قربان حضور دے ابا جی دی عزت دا. او جڑا بندہ اپنے ماپیاں دی عزت نہیں کردا مصطفیٰ دے ماپیاں دی عزت کیویں کرے گا. صدقے جاواں میں قربان جاواں. میں آخری حدیث پڑھن لگا اس عنوان دی تے کولوں گپ نہیں مار کے جاواں گا. امام طبرانی دی المعجم الکبیر وچوں پڑھن لگا میرے نبی نے فرمایا قرب قیامت وچ میرا ایک نواسا آئے گا فاطمہ دی اولاد وچوں ہوے گا حسن ابن علی دی اولاد وچوں ہوے گا. او حسنی تے فاطمی سید او شاہزادہ او دا نام میرے نام تے محمد ہوے گا. او دی کنیت میری کنیت ابو القاسم ہوے گی. او دا لقب مہدی ہوئے گا. جنہوں تسی امام مہدی کہندے ہو امام مہدی کہنا غلط ہے مہدی نہیں لفظ مہدی ہے یعنی ہدایت دین والا اور ہدایت دیتا ہویا. صدقے جاواں امام مہدی میرے نبی نے فرمایا او جدوں آوے گا زمین نو عدل و انصاف تے جسٹس نال بھر دے گا. اگلا جملہ سنی بولے تے تاویں ٹھیک ہے نہ بولے تے تاویں ٹھیک ہے لیکن عقیدہ دے کے جا رہا تینوں درست کر اپنا عقیدہ. مصطفیٰ کریم رؤوف الرحیم نے آمینہ دے دل بند نے عبداللہ دے فرزند نے عبدالمطلب دے ارجمند نے ارشاد فرمایا مدینے دے چاند نے ارشاد فرمایا. پتہ نہیں کتنے بیٹھ کے تقریر سنی جانا ہے میری جان اکھا کھول میں کی گئی ہے نا. آمینہ دے لال نے نبی پاک کمال نے فرمایا اور میرا شہزادہ میرا دوترا مہدی آئے گا وہ دا چہرہ چمکدار ستارے کی طرح منور تے تابا تابا تے روشن روشن ہوئے گا. اگلا سینٹنس سنیو فرمایا اوئے ہوئے او دی ایک نشانی یہ بھی ہوگے گی فی خطی الایمانی خال اسود او دے سچے رخسار تے کالا تیل ہوگے گا. بندے سمجھے ہی نہیں فقیر حسین صاحب او دے سچے رخسار تے کالا تیل ہوگے گا. سچے رخسار تے کالا صوفی صاحب قرآن تے ہاتھ رکھ کے دسو جیڑا تہاڈا میرا لجپال محمد رخساراں دے تیل ویکھ لیندا ہے گناہگاراں دے تیل بھی ویکھ لیندا. نعرہ رسالت
چلیا اے عقیدہ باطل ہے کہ حضور کو دیوار کے پیچھے کا علم نہیں. بات دور نکل گئی. آؤ میں والدین دی شان و عظمت پڑھن لگا اور حضور دی امی جان دی بارگاہ جان لگا. حضور فرماندے نے میں اپنے بابا ابراہیم دی دعا بن کے آیا ہاں. انہوں نے کعبہ بنا کے مینوں اللہ کولوں منگیا سی. فرمایا میں حضرت عیسیٰ ابن مریم دی خوشخبری بن کے آیا. انہوں نے بنو اسرائیل نو میری آمد دیاں میرے میلاد دیاں خوشخبریاں سنائیاں. اگلا جملہ سنی میرے عنوان دا حصہ. حضور فرماندے نے وَرُؤْيَا أُمِّي رَأَتْ فِي مَنَامِهَا أَنَّهَا وَضَعَتْ نُورًا أَضَاءَتْ مِنْهُ قُصُورُ الشَّامِ. فرمایا میں اپنی ماں دا نظارہ بن کے آیا اور جیڑا میری ماں نے میرے میلاد دی شب ویکھیا سی اور جدوں میری ماں نے ایک نور نو جنم دیتا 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 ایک نور ایک نور ایک نور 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 ایک نور نو جنم دیتا. میری ماں نے اس نور دے صدقے نال مکے وچ عبد المطلب دی حویلی وچ بیٹھیاں بیٹھیاں ملک شام دے محل ویکھ لے. ایمان نال دس بیٹے اے میرے نبی دی ماں دی شان ہے تے میرے نبی دی بھی شان ہے. جیڑا نبی پیدا ہوندی ایمان نو ملک شام دے محل دکھا دے وے. گنبد خضرا وچ لیٹ کے اللہ دی توفیق نال بیٹے تیرا میرا حلیہ کیوں نہیں جاندا. صوفی صاحب میں یہ کہہ رہا سا جیڑا رخساراں دے کالے دل ویکھدا ہے گناہگاراں دے کالے دل نہیں ویکھدا. صدقے جاواں بہت شکریہ میری تسلی نال دلیل سماعت کیجیے. میں آمینہ پاک دے بار دے دربار وچ لے کے جانا چاہنا. حضرت جناب اماں آمینہ طاہرہ فرماندیاں نے جدوں میرا لال میرے شکم پاک دے اندر آیا میری دنیا ہی بدل گئی. کہندیاں نے میں جدروں دی لنگنی مینوں درخت جھک جھک کے سلامیاں دے دینے. میں جس پتھر تے پیر رکھنی پتھر پتھر نہیں رہندا ماں بن جاندا ہے. حضرت سیدتنا آمینہ طاہرہ فرماندیاں نے بلکہ جدوں میں کھوہ تے پانی لین واسطے جانیاں ساریاں سہیلیاں ڈول نال رسی بن کے وچ سٹدیاں نے پانی دا حصول پاسبل بنا دیاں نے. پر جدوں میری باری آندی ہے میں خراما چلدی چلدی کھوہ دی منیر تے پہنچنی اور جدوں میں چھاتی مارنی پانی رقص کردا ہویا پانی وجد کردا ہویا پانی جشن مناندا ہویا منڈیر تے آ کے میرے پیراں نوں چوم لے. بلکہ سیرت دیاں کتاباں اور رسائل وچ موجود ہے. اشتہار حضرت جناب عبد المطلب نے جدوں جناب عبداللہ دا وصال ہو گیا اپنی بیوی حضرت فاطمہ بنت عمر نو بلایا سائل تے کھڑ کے کہندے نے تھلیے تو عورت ذات اپنی بہو نو سمجھا میں کہاں گا تے غصہ کرے گی. اینو کہہ دے خوشبو نہ لایا کر اینو کہہ دے پرفیوم نہ لایا جدروں دی لنگ دیئے ایدے لباس وچوں خوشبوہاں دے ہلے اٹھ دے گے. لوگ ساڑھے تے انگلیاں چکر گے سادات قریش سادات بنی ہاشم دی عزت تے انگلی چکی جائے. لوگ کہن گے جمعہ آٹھ دن ہوئے نے اجے بیوہ ہوئیے اجے دے خامد لوگ فوت ہوئے نو تھوڑے دن گزرے نے انہیں اپنے آپ نو خوشبوہاں وچ بسانا شروع کر دیتا ہے. یا انہوں سمجھاؤ نبی پاک دی اماں دا ہاتھ پکڑ کے دادی اماں پرے لے کے چلیاں گیا. حویلی دی دیوار دے قریب کھڑ کے متھا چوم کے کہندیاں نے تھی رانیے میں تینوں کدی اپنی بہو نہ سمجھیا تینوں اپنیاں بیٹیاں دی طرح سمجھیا. اماں میں بھی تانوں کدی تانوں اپنی ماں دا درجہ دیتا تانوں کدی ساس نہیں سمجھیا اپنی سگی ماں سمجھیا. اماں کہو کی کہنا چاہدیاں تھی رانیے خوشبو نہ لایا کر تیرے سورے نو لگ جائے. لوگ سڑی عزت انگلیاں چک کر
گے گوشت نمائی کرنگے لوگاں نو گل کرن دا موقع نہ دے اجے جمعہ 8 دن ہوئے نے تیرے شوہر نو وصال کیتیاں نو اگرچہ تیرے بھی دل وچ ڈاڈے زخم نے بڑے زخم نے کلیجے ساڈے بھی چھلنی تے زخمی نے لیکن تیرانیاں گلاں اصول دیاں کدی بھی کیتیاں جا سکدیاں نے بیٹی خوشبواں نہ لایا کر میرے نبی دی ماں دیاں چیخاں نکل گئیاں ہاتھ پکڑ کے چوم کے کعبے دے کالے غلاف ول اشارہ کر کے کہن لگیا اما مینوں اس عزت والی چار دیواری دے عزت والے غلاف دیاں عزتاں دی قسم ہے میرے کولوں حلف لے لے اما مینوں نیلی چھت والے رب دی عزت دی قسم ہے میں کدی ادھر کری ادھر نہیں ہو گئی اما مینوں پتہ ہی نہیں ادھر فروش کتھے بیٹھ دے اما مینوں پتہ ہی نہیں پرفیوم بیچن والے کتھے بیٹھ دے اما میں کدی خوشبو نہیں لائی پر گالے میں جھوٹی میں بھی نہیں تسی بھی سچے ہوتی ہے کی مطلب اما جدوں دا نواں پروڑا میرے پیٹ چایا میں جدروں دی لنگ جانیاں گلیاں تے بازار خوشبودار ہو جاندے نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ صدقے جاواں بیٹے اپنیاں ماواں دی قدر کریا کرو ماں دا رتبہ اس تو وڈی قربانی اور ماں کولوں کی پوچھو گے رب نواز اللہ تواڈے بیٹے نو تواڈے واسطے ذریعہ نجات بنا دے پتر کدی بھی دل چھوٹا نہیں کرنا درخت تے ہزاراں پھل لگ دے سارے پک کے تھلے نہیں آندے ساریاں دا مول منڈی وچ نہیں لگدا کچھ کچے بھی ڈگ پیندے نے اے اللہ دی مرضی ہے کوئی بھوڈا کر کے دنیا تو کھڑے پھر بھی اس بے پرواہ دیاں مرضیاں ماں دے پیٹ جو واپس بلا لوے اس بے پرواہ دیاں مرضیاں اور راتی بلاوے تے او دی مرضی دنے بلاوے تے او دی مرضی او کسے نو کس حال وچ بلاوے او دی مرضی او دے ہر کام تے شاکر تے صابر رہنا چاہیے اللہ تواڈے پیاریاں دی بخشش و مغفرت فرمائے محبوب بیٹے آنکھیں چاک پا کدی اپنی ماں دی بے ادبی نہ کریں کدی اپنے ابا دی بے ادبی نہ کریں تیرے باپ دی عزت اس وجہ تو نہیں کہ وہ تیرا باپ ہے اس وجہ تو ہے کہ اللہ نے انہوں تو مٹھا میوہ بنا کے لڈو بنا کے محبت بنا کے عشق بنا کے انہی چولی وچ تو پایا ہے تیری ماں دیاں عزتاں تیری نظر وچ اس تو ہونیاں چاہیے میری ماں نے 2 مہینے مینوں پیٹ وچ رکھیا اور رات نو جدوں تو ایک واری پیٹ وچ ہلدا سے تیری ماں چیخن دی بجائے پیٹ تے ہاتھ رکھ کے کعبے ول منہ کر کے کہندی سی ربا تیرا شکر ہے ہر بیری نو پیر نہیں لگ دے مولا ہر عورت ماں نہیں بڑھدی تیرے حبیب دا صدقہ تیرا شکر ہے مولا مینوں ماں بنایا مینوں عزتاں دتیاں مولا تیرا شکر ہے پتر اپنی ماں دے پیر چومیا کرو کئی بندے کہتے ہیں ماں دے پیر چومیا کرو تے ہاتھ باپ دے ہاتھ چومیا کرو اللہ دی قسم زیادتی ہے کیوں جب ماں دے پیر چومے جا سکتے ہیں پتر باپ دے پیر کیوں نہیں چومے جا سکتے گج کے بولنا یار سبحان اللہ تو کہنے جی میری ماں نے مینوں ہتھاں نال سویٹر بن کے دیتے کدی تے سوچیا کرو جڑا سویٹر تیری ماں نے بنیا او اون کہدے پیسیاں دی آئی سی او کون کما کے لیا سی کبھی سوچیا کر تو کہنے میری ماں نے آپ پاٹے کپڑے پائے اور مینوں قیمتی پوشاکاں لے کے دتیاں کبھی سوچیا کر او کیدی کمائی سی اور راتاں نو جاگ جاگ کہ لوما کے میرے تو کون کردا سی او کون سی جڑا تیسری باری بھی غصہ کڑا کے پا لیندا سی تیری ماں نو آ کے کہندا سی عید آ گئی میرا پتر اپنے یاراں دوستاں وچ جائے گا میں چوتھی باری غصہ پھر کڈوا کے پا لواں گا کل بازار جاویں میرے پتر نو نویں جوگر لے دیویں
او بندہ کون سی بیٹے او تیرا بابا سی جدے ماں تے تیری ماں دا سر فخر نال بلند ہوندا سی او بابا تیرا باپ سی او جدے سر تے تیری ماں سارے زمانے دے دکھ چلن تے راضی ہو جاندی سی او تیرا باپ سی اپنے باپ دی بھی قدر کر اپنی ماں دی بھی قدر کر او میرے او پتر ماما نہیں جے لب دیا او باپ نہیں جے لب دے ہن بھی جدوں میں لکھ روپیہ بیگ چھپا کے رات نو لے کے آنا وا حافظ وقاص قادری میرے نال ہوندا ہے اور جدوں چنچل والا دے کولو دی گزر گیا دل وچ اک واری ہو اٹھدی ہے ربا تو پیسے تے دے چھڈے مولا تو گڈی تے دے دتی مولا تو کوٹھی تے دے دتی مولا تو لے تے چڑھدے عزتاں شہادتاں تے دے دتیاں تو نعرے تے مروا دتے تو لوکاں کولوں ہاتھ پیر تے چوموا دتے تو لوکاں دے سینیاں وچ پیار تے پا دیتا پر ربا ماں جلدی لے لئی اگر اماں ہوندی میں بھی کوئی اماں دی بیٹی لے کے جاندا میں بھی کوئی کیلیاں دا لونگر لے کے جاندا اگر ابا جی زندہ ہوندے میں بھی کوئی سیکو 5 نویں گھڑی لے کے جاندا ابا جی میری طرف تحفہ قبول کرو اور لوگوں پھر قبرہ تے تحفے دی رکھن ہوندے اج ماں زندہ ہے تے ماں دی قدر کر لے اج باپ زندہ ہے تے باپ دی قدر کر لے وہ ویلا دور نہیں جدوں انہاں پرونیاں نے چلے جانا ہے پھر تو روندیاں رہ جانا ہے تے پھر ٹھنڈیاں مٹھیاں چھاواں لبدیاں رہ جانا ہے لیکن لبڑیاں نہیں ایک باری مسکرا کے کہہ دے ماما ماما ٹھنڈیاں چھاواں ماما کہہ لے یار کہہ لے اپنی امی نو یاد کر کے ماما ماما ٹھنڈیاں چھاواں ماما ماما ٹھنڈیاں چھاواں جی ماما ماما ٹھنڈیاں میں نہیں پیا کہتا بیٹے حضور کی حدیث کنز العمال وچ موجود ہے میرے نبی نے مسکرا کے فرمایا من قبل رجل امہ فکانما قبل عتبۃ الجنہ جن نے اپنی ماں دا لاڈ نال پیر چومیا سلیم ایک باری اکھ پا کے دس یار جے تو اپنی دھی نال لاڈ کر سکنا ہے جے تو اپنے پتر نال لاڈ کر سکنا ہے او ماں نال لاڈ کیوں نہیں کر سکدا بیٹے جے اسی اپنی شہزادیاں نو لاڈ کر سکنے ہیں بیٹے اماں نال لاڈ کیوں نہیں ہو سکدا ابا نال لاڈ کیوں نہیں ہو سکدا انہاں نو پڑھے ہوئے اخبار کی طرح ردی دی ٹھوک وچ نہ سوچ انہاں نو مجبور تے بے بس بنا کے باہر دروازے تے دبا یاد رکھ انہاں نے اپنی جوانی تیرے نام تو وار دیتی انہاں نے ساری عمر ٹوکے چلائے انہاں نے ساری عمر حلوائے انہاں نے ساری عمر اینکاں لا کے اکھاں اپنیاں تباہ کر لائیاں کپڑے سلائی کیتے اور لوکاں دے جھوٹے برتن مان کے اور 2-4 دیاں رقماں اکٹھیاں کر کے تیریاں فیساں دتیاں ساڈا پپو افسر بن جائے ساڈا گڈو وڈا وزیر بن جاوے اج جے اللہ نے تینوں مار کمان دتا جے تینوں عزت شہرت دتی اوقات نہ بھول اپنے باپ دے پیر چھویا گئے اپنی ماں دے پیر چھویا گئے ایو ہاتھ نے جنہ ہتھاں وچ تیرے واسطے چھالے پے ایو پیر نے جنہ پیراں نے تیرے واسطے دن رات سفر کیتا بیٹے میں کہہ رہی ہوں جی دھی نال لاڈ ہو سکتا ہے بیٹے نال لاڈ ہو سکتا ہے تے اپنی بڑھڑی ماں نال لاڈ کیوں نہیں ہو سکتا بابا جی اپنے باپ نال لاڈ کیوں نہیں ہو سکتا صدقے جاواں حضور فرماندے نے جن نے لاڈ نال لاڈ نال لاڈ نال لاڈ نال بیٹے لاڈ نال چاستے تائیں نہ جا کے امی دی پوانداں ول بیٹھ کے لاڈ کر کے پیر چومے آکھی اماں اج مینوں خطیب گل دس کے گیا ہے اج مولوی نے مینوں گل دسی ہے پیر فقیر نے مینوں گل دسی ہے کہ جڑی ماواں دے پیر چومن نا انہاں نوں کسے چودھری دے پیراں چ اللہ نہیں بیٹھن دیندا اللہ دی عزت دی قسم ہے او جڑے باپ دے پیراں چ بیٹھ جان اللہ انہاں نوں نمبردار تے جاگیردار تے تھانے دار چ پیراں چ بیٹھ نہیں دیندا
पुत्र अपनी मां ते अपने बाप दा अदब करो, उन्हां नाल लाड लडाया करो। जिवें अपने बच्चियां नूं बार बार पुछदे हो बेटी की खाना है, शवारमा मंगवा के देवां, मैं तेनों सिंगर बर्गर मंगवा के देवां, ज़ालिमा। और जिवें धी नूं बार बार पुछना है, बाबे नूं भी पुछिया कर, अम्मा नूं भी पुछिया कर। जिवें बीवी नूं इधरों घड़ी घमोड़ी आके कहना है क्या खाना है आपने, मैं आपको इस वक्त जूता लेके देना चाहता हूँ, चलती हो बाजार। और कभी मां नूं भी पुछ लिया कर, अम्मा सर्दियां आ गई, मैं तेनों एक गरम गरम चादर लेके देना चाहना, अम्मा चलो तैयारी करो, मोटरसाइकिल पे बैठो। कभी अब्बे नूं भी पूछ लिया कर, अब्बा सर्दियां आ गई, मैं तेनों गरम जुराबा ते गरम जुतियां का जोड़ा लेके देना चाहना। अब्बा चलो मेरे मोटरसाइकिल ते बैठो, चलो अड्डे ते बेहतरीन जुती तुहानूं लेके देवा। ज़ालिमा अल्लाह दे परोणे ने तेरे मेरे कोल इन्हां दी बेहुरमती न कर। बहरहाल हुजूर फरमांदे ने जिन्ने लाड दे नाल अपनी मां दा पैर चुम लिया, फका अन्नमा कब्बल उत्बतल जन्ना, फरमाए इंज समझे जिवें जन्नत दे दर दी चौखट नूं चुम लिया है। अपने माँ बाप की कदर करिया करो। वो हकीम लुकमान ने कहा सी ना अपने बेटे नूं कि पुत्र जन्नत दी मिट्टी चाहिए, वो बेटा भी फिर हकीम लुकमान दा सी ना, बाप चंगे होण ना तो पुत्र भी चंगे निकलते हैं। असर जांदा है, खून दा असर हुंदा है, सीरत ते अल्लाह देंदा है ना, लेकिन खून दा तासुर, खून दा असर भी हुंदा है कि भला अल्लाह तुहाडे अथरूआं नूं कबूल कर ले, अल्लाह साडे मापियां दी बख्शिश और मगफिरत फरमाए। जिस महफिल च कोई बंदा रो पवे अल्लाह दे खौफ नाल, हुजूर दे इश्क नाल, अपने माँ बाप दी याद विच, अल्लाह दी कसम मेरा अंदर दा अकीदा है वो महफिल इत्थे भी कामयाब हुंदी है, उत्थे भी कामयाब हुंदी है। हकीम लुकमान ने कहा अपने पुत्र नूं, पुत्र मैनू जन्नत दी मिट्टी चाहिए। वो भी अगों पुत्र सी हकीम लुकमान दा, उन्हें आख्या अब्बा जी मैं हुणे गया तो हुणे आया। वो गया तो कपड़े दे टुकड़े च मिट्टी पाई तो लिया के सामने रख दी। हजरत हकीम लुकमान माजरा समझ गए कि आखिर मेरा पुत्र है, मुआमले नूं समझ गया। फिर भी इस्तिफसार किया, बेटे होश विच ते है, मैं तेरे को जन्नत दी मिट्टी मंगवाई है तो तू लैके आ गए आने वाहिद, जबकि असी धरती ते रिहाइश पजीरा ते जन्नत सत्तां आसमानां तो उत्ते गए। अगो बाप दा हाथ चुम के मुंडा कहन लगा अब्बा जी वो तो गल ठीक है, पर तुहाडे वर्गे बुजुर्गां कोलों सुनिया है कि जन्नत मावां दे कदमां थल्ले हुंदी है। ये मिट्टी मैं उत्थों जन्नत चों नहीं जे लैके आया, मैं अपनी मां दे कदमां थल्लेओं चुक के ले आया। मेरा अकीदा ये वे कि मेरी जन्नत ये वे ते जन्नत दी मिट्टी भी यही है। हाँ, अपने माँ बाप की कदर करो पुत्र। जो माँ बाप तुर जाते हैं फिर बंदे को कोई ऑप्शन नहीं होता, फिर कबर ते जाके बंदा रोंदा है अम्मा मैनू माफ़ कर दे, अब्बा मैनू माफ़ कर दे। और जो बेगानिया के ठुड्डे पैंदे ने फिर अपनी माँ याद आती है, अपना बाप याद आता है। किबला अल्लाह तुहाडे मापियां नूं सलामत रखे। तवज्जो ते प्यार नाल आखिरी गल्लां समाप्त करना, तकरीर में मुकामना चाहांगा। अगर तुसी आखोगे तो अल्लामा खादिम हुसैन रज़वी सरकार की बारगाह च भी एक गल पेश कर लवांगे नजराना मोहब्बत के तौर पे। इस बेटे ने मैनू, एदी अम्मी ने मैनू स्पेशल फोन करके कहा कि धीआं दी शान पढ़नी है। और पुत्र मैं एक गल तुहानू बार बार पहले भी कहता हूं ते फिर अज कह के चलना वा, औरतां विच ते मर्दां विच तफरीक ना करिया करो। जे पुत्र दे आण ते लड्डू वंडदे हो ना ते धी पैदा होवे ते तां भी लड्डू वंड दिया करो। हाफिज वक्त कादरी सहीरी दी हमशीरा, ये मेरी बेटी नू अल्लाह करीम जिंदगी वाले बेटे बेटियां अता फरमाए। और भी इस पूरे जग दे अंदर जितनियां मुसलमान बच्चियां बे औलाद ने शादियां होइयां अरसे हो गए, अल्लाह सब नूं नरीना औलाद अता फरमाए और नाल नाल जिंदगी वालियां बेटियां भी अता फरमाए। ऐ साडे पीर फकीर ते मौलवी ते आम पब्लिक दे बंदे कहंदे ने जी अल्लाह बेटा देवे, और कदी धी दी भी दुआ मंग लिया कर, धीयां भी माड़ियां नहीं होंदियां। हुजूर मुस्तफा ने मुस्कुरा के फरमाया आना अबुल बनात ला तकरहुल बनात, लोगो धीयां नाल नफरत ना करया करो। मेरे वाले देखो मैं भी धीयां दा बाप हां कि धीयां एडियां माड़ियां होंदियां। अल्लाह अपने नबी नूं चार चार क्यों अता करदा? मैं लिखिए अल्लाह दी रहमत होंदियां ने धीयां ते परोनियां होंदियां ने, हाँ होंदियां ने। अल्लाह
دی رحمت ہوندیاں نے کہہ لو نا یار دیاں تے پرانیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے احساس تے عزت ہوندیاں نے دیاں تے ماں نال وفا ماں کر دیاں نے بابل لئی دعا کر دیاں نے ماں نال وفا ماں کر دیاں نے بابل لئی دعا کر دیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے کہنے دیاں تے پرانیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے اللہ کی رحمت ہوندیاں نے دیاں تے اور بیٹے اے جڑے چھوٹے چھوٹے بچے بیٹھے ہو اپنی بھیناں نال بہت پیار کریا کرو تے جدوں بھی اپنی بہن نال ظلم ہوندا ویکھو گھر وچ تے اپنی بہن دا سہارا بن جائیو تے میرا یہ شعر یاد رکھیو نا شکوا کوئی تقدیراں دا بڑا مان نانو ویراں دا کی سلیم یار تو دس دے یہ بھیناں کی منگدیاں نے یار بھراواں کولوں کی منگ لیندیاں نے جو اسی تھوڑا جہا جہیز بنا کے دینے رخصت کر دینے بیچاریاں ڈردیاں کمبدیاں کدھر آن تے بھابیاں کولوں ڈردیاں دکھدیاں پھردیاں ہوندیاں نے کی لے جاندیاں نے ساڈا کی لے جاندیاں نے صدقے جاواں اینی گل چ خوش ہوندیاں نے اپنی سہیلیاں نوں کٹھیاں کر کے دسدیاں نے جڑا ٹی وی تے آ رہی ہے نا میرا ویر آئی اے جڑا انٹرنیٹ تے آ رہی ہے میرا بڑا ویر اے میرا چھوٹا بھرائی او جدی چم چم گردی کردی گڈی چھو کر کے ننگی ہے اے میرا بھرائی او ویکھ اج دی فوٹو اخبار تے چھپی ہے اے میرا بھرائی او تے بیچاری ٹکا ٹکا جوڑ کے اپنے پتر دا جھولا لیندی ہے تے کہندی ہے سہیلیو ماموں نے بھیجیا ہے او تے تیرے پردے رکھدی ہے ظالما تو عیداں تے شبراتاں تے وی اپنی بھیناں نوں عید شبرات دا بھیجے اوے او تے تیریاں ٹاکیاں لاندی دنیا تو چلی جاندی ہے تیرے پردے رکھدی پرانا ویران دی غیرت ہوندیاں نے دیاں تے پرانیاں ہوندیاں نے اے شکر ددا من چھڈے دیاں نہیں اے ہاتھ کدی بھی اجدیاں نہیں اے صبر دی مہلت ہوندیاں نے اے صبر دی مہلت ہوندیاں نے دیاں تے پرانیاں ہوندیاں نے محبوب بیٹے تیری یہ بیٹی آج تو کوئی 15 16 17 18 20 سال بعد اللہ تینوں بھی زندگی دے وے شہزادی نوں بھی زندگی دے وے ایک دن ووٹی بن کے دلہن بن کے اپنے پیا گھر سسرال سدھار جائے گی تے میں لکھ آئے جدوں ڈولی چ بہ کے جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی زینت ہوندیاں نے دیاں تے پرانیاں لو جی میری تقریر موقعی بابا جی خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ دیکھ لو آج ہر بندہ رو رہی ہے بھابی بھی رو رہی ہے کہتے ہیں بندہ بڑا چنگا سی شیعہ بھی کہتے ہیں یار اختلاف اپنی جگہ تے بندہ بڑا نڈر سی دیو بندی بھی تاڑا مار مار کے اسی جنازے بھی روندے ویکھے صدقے جاواں ہر بندے دی زبان تے ایک کوئی گل ہے وہ یار جتنیاں بھی گلاں ڈاڈیاں کردا سی نا وہ ذاتی اعتبار نال نہیں سی کردا وہ محمد تے دشمناں نوں للکاردا سی حضور تے بے ادبا تے گستاخاں نوں للکاردا سی صدقے جاواں خدا دی قسمیں اے ٹی وی تے پٹیاں چل رہی ہیں جے میں کولوں گل نہیں بنائی کہندے نے 70 لاکھ یا 80 لاکھ ایک نے لکھیا 1 کروڑ بندہ جنازے وچ رلیا کہ بلا 1 کروڑ تیرے چودھری تے جنازے وچ بندہ 2000 رل جائے نا تے تو اخبار چ خبراں کڈانا ہے کہ پورا علاقہ کٹھا سی 1 کروڑ بندہ اس بابے نے کوئی
ਕੁਲਫੀਆਂ ਨਹੀਂ ਵੰਡੀਆਂ ਲੋਕਾਂ ਨੂੰ, ਬਿਰਿਆਨੀਆਂ ਨਹੀਂ ਵੰਡੀਆਂ, ਉਹਨੇ ਸ਼ਵਾਰਮੇ ਨਹੀਂ ਵੰਡੇ, ਉਹਨੇ ਜਹਾਜ਼ ਉੱਤੋਂ ਟਾਫੀਆਂ ਨਹੀਂ ਸੁੱਟੀਆਂ, ਉਹਨੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ ਮੇਰੇ ਨਾਮ ਦੇ ਨਾਰੇ ਮਾਰੋ। ਪੁੱਤਰ ਹੈ ਉਹਨੇ ਦੇਗਾ ਪਕਾ ਕੇ ਹਲੀਮ ਤੇ ਦਲੀਮ ਦੀਆਂ ਨਹੀਂ ਵੰਡੀਆਂ, ਉਹਨੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਲੰਗਰ ਨਹੀਂ ਖਿਲਾਏ, ਉਹਨੇ ਪਿਲਾਇਆ ਹੈ ਤੇ ਇਸ਼ਕ ਮੁਹੰਮਦ ਦਾ ਜਾਮ ਪਿਲਾਇਆ ਹੈ। ਉਹਨੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਦੱਸਿਆ ਹੈ ਉਹ ਪੁੱਤਰ ਜੀਣਾ ਕਹਿੰਦੇ ਤੇ ਮਰਨਾ ਕਹਿੰਦੇ, ਉਹ ਸਾਡਾ ਮਾਣ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ, ਸਾਡਾ ਕਮਾਨ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ, ਸਾਡੀ ਇੱਜ਼ਤ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ, ਸਾਡੀ ਆਬਰੂ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ। ਉਹ ਜਿਹੜਾ ਮੁਹੰਮਦ ਦਾ ਕੁਝ ਨਹੀਂ ਲੱਗਦਾ, ਮਲੰਗਾ ਦਾ ਕੀ ਲੱਗਦਾ ਹੈ। ਉਹਨੇ ਪੈਸ਼ਨ ਦਿੰਦਾ ਹੈ ਕਿ ਮਦੀਨੇ ਵੱਲ ਨੂੰ ਮੂੰਹ ਕਰਕੇ ਨਾਰਾ ਮਾਰੋ ਤੇਰੇ ਨਾਮ ਤੋਂ ਵਾਰਾ ਜਾਨ ਯਾ رسول اللہ بولو یا رسول اللہ بولو یا تیرے نام تو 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 تیرا نام تو تیرے نام تو تیرے نام تو تیرے نام تو وارا جان نعرہ مار کے جا رسول اللہ بولو جا تیرے نام تمہارا جان جان یا رسول اللہ ہر چیز کرا قربان یا رسول اللہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد خطاران ختم نبوت مرد آباد مرد آباد تیرے نام دوبارہ جان یا ہر چیز کرا قربان یا رسول اللہ۔ لو جی راضی بیٹھے ہو تسی؟ اج کافی تھکاوٹ راتی میں ٹوبے ایک پنڈ چ خطاب کیتا ضلع ٹوبہ اڈا پھلور دے قریب راتی پھر میں نکل گیا سا جنازے واسطے صبح فجر دی نماز فیصل آباد پڑھی اور چلے گئے حضرات خوش نصیب او بندے جڑے ایو جے مرد کلندر دے جنازے چ رل دے نے پنڈ دا کوئی بڑا بندہ فوت ہو جائے تے اسی کہنے ہیں یار آخر اس پنڈ چ رہنا ہے رب نواز آخر اس پنڈ چ رہنا ہے یارو چودھری ویکھتے رہا ہوئے گا وہ بندہ ویکھ رہا ہوئے گا تے میں وہ دے نوٹس چ نہ آیا وہ دی نظر تھلے نہ آیا تے میری یہ چ بے عزتی ہے کہ وہ کی کہے گا یارو میری ماں دے جنازے تے نہیں آیا۔ ہائے میں تانوں کنج سمجھاواں وہ جڑے ایتھے چودھریاں دے جنازیاں چ رلدے نے نا وہ چودھری نو وکھان واسطے رلے سن جڑے اوتھے رلے نے اللہ دی قسم اونوں وکھان واسطے رلے نے جہدے کولوں کوئی چیز لکی بھی نہیں تے ٹکی بھی نہیں تے چھپی بھی نہیں۔ سبحان اللہ۔ لہذا چنگے اور نیک بندیاں دے جنازیاں چ رلیا کرو، اچھا انسان بنن دی کوشش کرو۔ میں اپنی گل کراں میں اچھا انسان بنن دی کوشش کراں، تسی سچے مسلمان اچھے انسان بنن دی کوشش کرو۔ بیٹے مر جانا سی سارے نے اس دنیا تو چلے جانا، چنگے بندے وہ نے جڑے دوسریاں نال اچھا سلوک کردے نے، جڑے دوسریاں نو چنگی گل دی تبلیغ کردے نے۔ او کوئی بچھو سی نہ بچھو فقیر بیٹھا سی جھیل دے کنارے تے تالاب دے کنارے تے وہ بچھو وچ ڈگ رہا سی، انہیں انگلی نال پھڑ کے چک کے پاسے کر دیتا کہ یار ڈوب نہ جائے ڈوب نہ جائے۔ انہیں ماریا ڈنگ قاری صدیق صاحب بچھو نے بابے نو تے پڑک کے وچ جا پیا، انہیں پھر چکیا پھر باہر رکھیا، انہیں پھر ڈنگ ماریا پڑک کے پھر وچ جا پیا، انہیں پھر چکیا پھر باہر رکھ دیتا، انہیں پھر ڈنگ ماریا پڑک کے وچ ڈگ پیا۔ کہ بندہ بڑا غصے چ آیا، وہ کہنے لگا بزرگو تہاڈا دماغ خراب ہے، تسی پاگل ہو۔
ਓਏ ਉਹ ਬਾਰ-ਬਾਰ ਤੁਹਾਨੂੰ ਡੰਕ ਪਿਆ ਮਾਰਦਾ ਹੈ ਤੇ ਤੁਸੀਂ ਛੱਡਦੇ ਹੋ ਉਹਨੂੰ ਉਹਦੇ ਹਾਲ ਤੇ, ਕਿਉਂ ਬਾਰ-ਬਾਰ ਉਹਨੂੰ ਚੁੱਕ ਕੇ ਡੰਕ ਖਾਂਦੇ ਹੋ, ਬਾਹਰ ਰੱਖਦੇ ਹੋ? ਉਹ ਬਾਬੇ ਨੇ ਹੈਰਾਨ ਹੋ ਕੇ ਤੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਕੇ ਆਖਿਆ, ਪੁੱਤਰ ਤੇਰੇ ਵਰਗਾ ਬੰਦਾ ਮੈਨੂੰ ਪਿਆ ਪੁੱਛਦਾ ਏ, ਤੂੰ ਮੈਨੂੰ ਕਹਿ ਰਿਹਾ ਹੈ ਕਿ ਬਾਬਾ ਮੁੜ ਜਾ। ਮੈਂ ਕਿਉਂ ਮੁੜਾਂ? ਮੈਂ ਨਹੀਂ ਮੁੜਦਾ। ਕਿਉਂ ਮੁੜਾਂ? ਉਹਨੇ ਆਖਿਆ ਬਾਬਾ ਕਿਉਂ? ਉਹਨੇ ਆਖਿਆ ਜੀ ਉਹ ਆਪਣੀ ਭੈੜੀ ਆਦਤ ਨਹੀਂ ਛੱਡ ਰਿਹਾ, ਮੈਂ ਚੰਗੀ ਕਿਉਂ ਛੱਡ ਦੇਵਾਂ? ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੈ ਵੇ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗੋ, ਮੇਰੇ ਦੋਸਤੋ, अच्छी आदत ਨੂੰ ਕਦੇ ਤਰਕ ਨਾ ਕਰੋ। ਔਰ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਹੋਰ, ਬੋਰ ਤੇ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਹੋ ਗਏ? ਤਕਰੀਰ ਤੇ ਮੇਰੀ ਮੁੱਕ ਗਈ। ਮੈਂ ਵੈਸੇ ਪੀਰ ਸਮਝ ਕੇ ਸੁਣ ਲਓ, ਮੁਰਸ਼ਿਦ ਸਮਝ ਕੇ ਸੁਣ ਲਓ, ਤਾਲਿਬ ਇਲਮ ਸਮਝ ਕੇ ਸੁਣ ਲਓ, ਉਸਤਾਦ ਸਮਝ ਕੇ ਸੁਣ ਲਓ, ਆਪਣਾ ਵੱਡਾ ਬਜ਼ੁਰਗ ਸਮਝ ਕੇ, ਛੋਟਾ ਭਰਾ ਸਮਝ ਕੇ ਸੁਣ ਲਓ, ਇੱਕ ਆਮ ਖਤੀਬ ਸਮਝ ਕੇ ਸੁਣ ਲਓ ਗੱਲ। ਅਮਲ ਕਰਨਾ ਜਾਂ ਨਾ ਕਰਨਾ ਤੁਹਾਡੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦੀ ਗੱਲ ਹੈ। ਮੈਂ ਕਹਿ ਰਿਹਾ ਕਿਬਲਾ ਕਿ ਚੰਗੀ ਗੱਲ ਦੀ ਨਸੀਹਤ ਕਰਦੇ ਰਿਹਾ ਕਰੋ, ਦੂਜਿਆਂ ਨੂੰ ਚੰਗੀ ਗੱਲ ਦੀ ਨਸੀਹਤ ਕਰਦੇ ਰਿਹਾ ਕਰੋ। ਅਮਲ ਕਰਨਾ ਜਾਂ ਨਾ ਕਰਨਾ ਇਹ ਅਗਲੇ ਬੰਦੇ ਦੀ ਸਵਾਬਦੀਦ ਤੇ ਹੁੰਦਾ ਹੈ, ਉਹਦੀ ਰਜ਼ਾ ਤੇ ਹੁੰਦਾ ਹੈ। ਤੁਸੀਂ ਹਲਕਾ ਹਲਕਾ ਬੂਹਾ ਖੜਕਾਉਂਦੇ ਰਿਹਾ ਕਰੋ, ਦੂਸਰੇ ਨੂੰ ਅੱਛੀ ਬਾਤ ਦੀ ਤਬਲੀਗ ਕਰਦੇ ਰਿਹਾ ਕਰੋ। ਅਸੀਂ ਸਾਰੇ ਇਸ ਦੁਨੀਆ 'ਚ ਮੁਸਾਫਿਰ ਹਾਂ। ਅੱਛੇ ਲੋਕ ਉਹ ਹੁੰਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਦੂਸਰਿਆਂ ਨੂੰ ਅੱਛੀ ਗੱਲ ਦੱਸਦੇ ਨੇ। ਇਹ ਬਾਬਾ ਖਾਦਿਮ ਰਜ਼ਵੀ ਅੱਛੀਆਂ ਗੱਲਾਂ ਹੀ ਦੱਸਦਾ ਸੀ ਨਾ ਯਾਰ, ਹੋਰ ਕੀ ਕਰਦਾ ਸੀ? ਹੋਰ ਕੋਈ ਬਾਬਾ ਗੱਡੀ 'ਚ ਬਹਾ ਕੇ ਮੁੰਡਿਆਂ ਨੂੰ ਝੂਟੇ ਦਿੰਦਾ ਸੀ? ਇਹ ਮੁੰਡੇ ਤਾਂ ਬੁੱਕ ਰੋਂਦੇ ਨੇ? ਨਹੀਂ, ਉਹ ਬਾਬੇ ਨੂੰ ਤਾਂ ਰੋਂਦੇ ਨੇ, ਬਾਬਾ ਗੱਲਾਂ ਜੁਰਅਤ ਵਾਲੀਆਂ ਕਰਦਾ ਸੀ। ਹਮੇਸ਼ਾ ਸੱਚ ਬੋਲੋ, ਅੱਛੇ ਇਨਸਾਨ ਬਣ ਜਾਓ। ਵਮਾ ਅਲੈਨਾ ਇल्लल बलाग।